قرآن پاک دے کئی مقام نے جتھے اللہ پاک نے غریباں دے نال محبت کرم دا دسیا ہے، غریباں دے نال پیار کرم دی دعوت دیتی ہے۔ اللہ پاک نے پیغام دے دیتا، جن نہیں سمجھ آئی رب دا قرآن تے دوسرا مقام فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ۔ بنی اسرائیل والیاں کولو اللہ نے وعدہ لیا، فرمایا کہنا لا تعبدون الا اللہ، کہ مالک اللہ اللہ بادشاہ عبادت کرنی ہے تے اللہ دی۔ فرمایا اپنے والدین دے نال احسان کرنا ہے، یتیماں دے نال نیکی کرنی ہے، مسکیناں دے نال پیار تے محبت کرنا ہے۔ اور مسلمانوں اج دا جمعہ اور میں بھی پیغام دینا چاہنا ہاں، اگر کوئی غریب نظر آوے تے پیار کریا کر، اگر کوئی غریب نظر آوے نا غریب دا ساتھ دیا کر۔ میرے آقا فرماتے نے غریب امیر نالوں 500 سال پہلا جنت اندر جائے گا۔ سبحان اللہ، صحیح بخاری اندر موجود ہے، فرمایا غریب امیر نالوں 500 سال پہلا جنت اندر جائے گا۔ آج جڑے دل توڑی بیٹھے نے غریب، ویکھو غریباں دا مقام، انہاں دی عزت احترام 500 سال پہلا نبی پاک نے فرمایا جنت اندر جانا۔ توجہ کرنا ذرا عزیزان مل، میرے مسلمان ویرا توجہ کرنا ذرا حضرات، میرے آقا فرماتے نے جیڑا بندہ دنیا تے رہ کے کسے غریب واسطے آسانیاں پیدا کردا ہے، اگر دنیا تے رہ کے کسے غریب تے مشکل ویلا آ جاندا ہے، میرے کملی والے نبی نے فرمایا جیڑا بندہ دنیا تے رہ کے کسے غریب واسطے آسانیاں پیدا کردا ہے، فرمایا اللہ پاک اس بندے واسطے دنیا آخرت اندر آسانیاں پیدا کر دیندے نے۔ جیڑا بندہ کسے غریب واسطے دنیا تے رہ کے آسانیاں پیدا کردا ہے، او مسلمانوں غریب عورت ویکھے نا او دے نال تعاون کریا کر، غریب مرد ویکھے نا اے دے نال تعاون کریا کر۔ اگلا فرمان میرے آقا دا سنیا دے، صحیح البخاری دے اندر موجود ہے، میرے کملی والے نبی نے فرمایا اگر تانوں کوئی بیوہ غریب عورت نظر آوے نا، اور مسلمانوں اللہ نے دولتاں عطا کیتیاں نے، اپنی گلی دی اندر چکر لایا کر، اپنی گلی اندر کوئی یتیم ویکھیا کر جدے سر دے باپ دا سایہ نہ ہوئے، کوئی بیوہ عورت ویکھیا کر او دے نال محبت کریا کر، تعاون دے ذریعے او دی خدمت کریا کر۔ او مسلمانوں میرے آقا فرماندے نے جیڑا بندہ کسے بیوہ عورت دی مدد کردا ہے، کسے غریب عورت دی خدمت کردا تعاون کردا ہے، فرمایا اللہ پاک جہاد دے برابر اس بندے نو ثواب عطا کر دیندے نے۔ جیڑا بندہ کسے نال تعاون کردا ہے، میرے امیرا غریباں نال پیار کریا کر،
تے زندگی دا حصہ مشکل ویلا بندے تے آندا ہی رہندا ہے او لوگوں بندے آندا اودوں پتہ لگدا وے جدوں یار تے مشکل ویلا آ جاوے او یار آندا اودوں پتہ لگدا جے جدوں ایک یار تے مشکل ویلا آوے نا اوے بھراواں دا اودوں پتہ لگدا وے جدوں ماں جمنے ویر تے مشکل ویلا آوے نا میرے آویرہ توجہ کرنا درا حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالی عنہ فرما دینے نبی پاک نے فرمایا جیڑا بندہ کسے غریب نال تعاون کردا ہے جیڑا بندہ کسے غریب دی خدمت کردا ہے اللہ اس بندے نو بری موت تو بچا لیندے نے اللہ اس بندے نو چنگی موت عطا کر دینے جیڑا بندہ غریباں نال تعاون کردا ہے او لوگوں جے چاہنا وے تیرے رزق اندر اللہ برکتاں عطا کر دیوے غریباں نال پیار کریا کر جے چاہنا اللہ تیری عمر لمبی کر دیوے غریباں نال پیار کریا کر جے چاہنا اللہ تینو چنگی موت دیوے تے غریباں نال پیار کریا کر جے چاہنا تیری زندگی بد جاوے بیماریاں مک جاول تیری زندگی دی اندر سکون آ جاوے تے غریب ویکھ کے او دے نال تعاون کریا کر اوے کدی کسے غریب نال نیکی کر کے ویکھو تے صحیح نا جدوں بندہ کسے غریب نال نیکی کردا ہے اللہ دی قسم دل نو سکون آ جاندا جے اوے پیسے تے کنجراں کول بڑے نے اوے پیسے تے جواریاں کول بڑے نے اللہ نے جے مال عطا کیتا وے تے غریباں نال پیار کریا کر میرے آویرا اج مشکل ویلا آ جاوے نا بندہ اپنے بھائی دے گھر نہیں جے جاندا اج مشکل ویلا آ جاوے بندہ سکیاں پیراں نو نہیں جے پوچھدا اج مشکل ویلا آ جاوے بندہ کدی ہمسائے نو نہیں پوچھدا او مسلمانوں نا زندگی دا پتہ کوئی نہیں کدوں ایسا مک جانے نے غریباں نال پیار کریا کر میرے آویرا صحابہ نے ایک قافلہ گرفتار کیتا میرے پاک پیغمبر دے صحابہ نے 6000 بندہ گرفتار کر کے ایدی اندر عورتاں بھی نے ایدی اندر مرد بھی نے بکریاں تے بڑا مال و دولت صحابہ نے گرفتار کر کے لے کے آئے نے اس قافلے دے اندر ایک وڈیری جی امائے اس قافلے دی اندر ایک وڈیری جی امائے تے نبی دے صحابہ نو کہیں دیئے آندیے گل سنو نا اوے تواڈا نبی اوے جدا نام محمد اونا وڈیری جی اما بار بار نبی پاک دے جڑے صحابہ سن آندیے گل تے سنو مینوں اے دسو تواڈا نبی اوہی ہے جدے باپ دا نام عبداللہ ہے جیڑا عبد المطلب دا پوتا ہے اوہی ہے آکھیا ہاں اما ساڈا اوہی نبی ہے جدا نام محمد صلی اللہ علیہ وسلم توجہ کرنا ذرا عزیزان من میرے مسلمان میرا توجہ کرنا ذرا نبی پاک دے صحابہ نے گرفتار کیتا اے دیکھو غریب بہن آئی ہے میرے مصطفیٰ کتنا پیار کر دے غریباں دے نال ایک بی بی بار بار نبی دے صحابہ نو کہیں دیئے آدھیے تواڈا نبی ہوئی ہے جدے باپ دا نام عبداللہ ہے جیڑا عبد المطلب دا پوتا ہے
آکھیا ہاں اما ساڈا نبی ہوئیے عبداللہ دا بیٹا تے عبد المطلب دا پوتا ہے اما کہتی ہے پھر جلدی کرونا اوے نبی دے یاروں میری ملاقات تے کروانا آکھیا اما ساڈا نبی انج ملاقاتاں نہیں کردا تے مائی رو کے آندی ہے ایک باری میری ملاقات تے کروانا سارے راز آپ ہی کھل جان گے اور لوگوں نبی دے صحابہ اج آمینہ دے لال کو لائے نے تے آپ کے کہنے نے سونیا تو آڈے نال ایک مائی ملاقات کرنا چاہتی ہے ایک وڈیری جی عورت ہے تو آڈے نال ملاقات کرنا چاہتی ہے اور لوگوں میرے آقا فرماندے نے انہوں لے کے آؤنا اج جدو میرے کملی والے نبی دے سامنے آئیے اج میرے آقا دے چہرے تے نظرہ پئیاں اے عورت رون لگ پئی دیئے چہرہ بیم دیئے تے اکھاں ڈلیاں رون لگ پئی دیئے میرے آقا فرماندے نے میری بہن تو کون ہے تے آدھیے ویرا مینوں پہچانیا نہیں میں تیری دائی حلیمہ دی بیٹی شیمہ وا ویرا اج غربت دا دور ہے تیرے صحابہ نے سانو گرفتار کیتا دیکھو میرے آقا دی ماں جمی بہن کوئی نہیں غریب بہن شیمہ دودھ دی بہن جڑی میرے مصطفیٰ نو بچپن اندر لوڑیاں دیندی سی تے میرے آقا فرما دے نے تو کون ہے آدھیے ویرا منو پشانیا کوئی نہیں میں تیری بہن شیمہ وا میں تیری دائی حلیمہ دی بیٹی شیمہ وا ویرا جدو چھوٹا دیا جا تے میں تینوں ہتھا تے اٹھا کے لوریاں دیا کر دی جا ویرا میں تینوں بچپن اندر بکریاں چران جان دی تے تینوں نال لے کے جان دی ویرا میں تیری بہن شیمہ وا میرے آقا فرماندے نے کون شیمہ آکھیا ویرا جے سمجھ نہیں آئی اج بازو تو کپڑا اٹھایا تے شیمہ رو کے آندیے ویرا اے ویغ تیرے بچپن دے دندیاں دے نشانے میں تیری بہن شیمہ دائی حلیمہ دی بیٹی شیمہ وا تے میرے پاک پیغمبر نو اپنا بچپن یاد آ جاندہ ہے میرے آقا نو اپنی بہن بچپن والی شیمہ دی یاد آئیے میرے پاک پیغمبر دیاں کھنڈ لیاں تے میرے آقا روئی جاندے نے شیمہ کہی دیئے سونیا بچپن اندر میں تیرے نل بڑا پیار کرنی سا آج عمر گزر گئی ہے آج لمبے عرصے تو بعد ملاقاتہ ہویاں نے ویرا کدی ایک ٹائم دا گھر دی اندر کھانا پک جاندہ کدی نہیں پکدا ویکھو غریب بہن دودھ دی بہن ماں جمی بہن کوئی نہیں اج بہن دے دروازے تے نہیں جاندا اوے بہن تے مشکل ویلا آوے تے کدی جا کے اودا حال نہیں پوچھیا ویکھ میرے مصطفیٰ نے بہناں دے نال پیار کیتا غریب بہن آئی ہے تے شیمہ تعارف کروا دیئے پتہ کی آندیے آندیے ویرا میں تیری بہن شیمہ میں شیمہ میری مائی حلیمہ اسی دوویں تیریاں دائیاں حضرات دل لگا کے سننا شیمہ اپنا تعارف کروا رہی ہے ویرا میں تینوں بچپن اندر کھڑایا کرنی سا سن میں کونا سن بے پیر پیرام دیا پیرا تے بیٹھائے بچ کچھری میں تیری بہن شیمہ ویرا آج کچھری چ بیٹھا آج اللہ نے تینوں پوری کائنات دا سردار بنا کے بھیجیا اوے سن بے پیر پیرا دیا پیرا
تے بیٹھائے بچ کچہری میں پردیشن دور دراڈی تے گل سن ایک تو میری تے بہن اپنا تعارف کروا رہی ہے اسی غریب کنگال نمانے تے تسی سردار او چہرے دکھ درداں دیاں گلاں کرنیاں میں اج نال تیرے ویرا میں تیری بہن شیما میں شیما میری ماں حلیمہ میں شیما میری ماں حلیمہ تے اسی دوویں تیریاں دائیاں ساڈے کر تو پرورش پائی سب گلاں یاد کرائیاں شیما دیاں اکھاں دے اندر آنسو نے رو کے پتا کیا دیئے آج تو بن گئے پیر جگاں دا تے پایا ایشان او چہرہ صحابہ تیریاں پکڑ لے آندہ سارا قوم قبیلہ میرا میرے پاک نبی نو جدو شیما دیاں یاد آیا جدو اپنا بچپن والا بیلا یاد آیا اینج میرے آقا نے اپنی کملی والی چادر اینج شیما دے ہیڑ وشا دیتی ہیں موڑیاں یوں تو کمبل لا کے پاک رسول الہی ہیٹھ بشایا شیما کارن اتے ادبا نال بٹھائی صحابہ کی دن سونیا ایک غیر مذہب دی مائی ہے سونیا ایک غیر مذہب دی مائی ہے میرے پاک نبی دیاں اکھاں ڈلیاں میرے آقا فرماتے نے صحابہ پرانا سمجھے آجے اے بچپن اندر منو لوریاں دن دے رہی اے میری بہن شیما آج اے دیوتے غریبی والا ویلا آگیا میں اپنی بہنوں بھول نہیں سکتا صحابہ پیاری نفرت کی تھی ایک غیر مذہب دی مائی سونے کی آم نفرت کریو اتے اللہ ٹور لے آمدی اے جے میری بہن رضائی جڑی رہی جے میں نو کھٹام دی نے 6000 قافلہ انہوں رہا کر کے اپنی بہن سامان چیزاں نال عزت نال رہا کر دیتا بہن غریب آئی او دی خدمت کیتی میرے مصطفیٰ نے ساڑھے تک پیغام پہنچایا بہن ماں جمنی ہوئے یا مترئی ہوئے غریب ہوئے او دے نال پیار کرنا او دے نال محبت کرنی ہے توجہ کرنا ذرا غریب نال پیار اگر کوئی غریب ہوئے تے اودے نال انشاءاللہ محبت کرنی نا انشاءاللہ آج تو بعد غریبانوں اپنیاں خوشیاں غمیاں تے بلانا غریبانوں اپنے گھراں دے اندر بلانا اے میرے مصطفیٰ دی سنت ہے اے میرے مصطفیٰ دا پیغام مسجد نبوی مدینے دے اندر میرے آقا نے زور دی نماز پڑھی توجہ کرنا درا عزیزان مل
میرے مسلمان ویرا مسجد نبوی زور دی نماز میرے آقا نے پڑھی ہے اج میرے آقا بیٹھے نے میرے نبی دیاں نظراں پیاں نے میرے آقا دیاں نظراں ما ذاق البصر وما طغى والیاں نظراں میرے آقا ویندے نے مسجد دے اندر ایک قافلہ آیا چند لوگ مسجد دے اندر آئے نے اج میرے آقا دیاں نظراں پیاں نے میرے آقا ویندے نے ویکھیا اتنے غریب لوگ نے میرے آقا فرماتے نے انہاں دے جسم تے ایک ایک کپڑا ٹاٹ اپنیاں شرمگاواں تے انہاں نے بنیا اتنے غریب نے کئی دناں تو بھوکے لگ دے نے تے میرے کملی والے نبی نے ویکھیا میرے آقا فرماتے نے جدوں آئے نے میرے نبی دیاں انہاں نو ویکھ کے اکھاں ڈولیاں میرے آقا رون لگ پیندے نے اج چہرے دا رنگ بدل گیا اتنے غریب ویکھے میرے آقا نے او مسلمانوں میرے آقا فرماندے نے اینے غریب نے انہاں کول سوئی دھاگا بھی نہیں اپنے جسم دے کپڑیاں تے ٹانگے لا سکن جدوں میرے آقا نے ویکھیا جلدی نال میرے آقا نے مسجد اندر بٹھا کے میرے آقا نکلے نے اپنی پہلی بیوی دے گھر جاندے نے کوئی چیز نہ ملی دوسری دے گھر میرے آقا اپنیاں 11 بیویاں انہاں دے گھراں دے اندر جاندے نے کوئی چیز مل جاوے میں انہاں غریباں نال پیار کرا میں انہاں غریباں نال تعاون کرا اج میرے آقا گھر آئے نے ویکھیا کوئی چیز نہیں مل دی او مسلمانوں ذرا تصورات دی دنیا چانا اوے پوری کائنات دا سردار اج گھر دے اندر 1 مہینہ ہو گیا چولہا بھی نہیں چلدا اوے پوری کائنات دا نبی ہے او جیڑا انساناں دا نبی ہے او جیڑا نبیاں دا نبی ہے جیڑا صحابیاں دا نبی ہے او مسلمانوں میرے آقا اپنے گھراں دے اندر گئے نے انہاں غریباں دی غربت ویکھ کے لیکن کچھ نہیں ملیا اج میرے آقا مسجد نبوی اندر آ جاندے نے او مسلمانوں عصر دی اذان دا ٹائم ہوندا وے جدوں عصر دیاں اذاناں بلند ہویاں میرے آقا فرماندے نے بلال تکبیر پڑھنا حضرت بلال نے تکبیر پڑھی ہے میرے آقا نے نماز پڑھائی ہے نماز پڑھا کے میرے آقا میرے کملی والے نبی اج منبر تے آ جاندے نے میرے آقا منبر تے آئے نے تے میرے آقا فرماندے نے اے میرے صحابہ یتیماں نال پیار کرنا غریباں نال پیار کرنا غریباں تے مسکیناں نال پیار کرنا جیڑا بندہ غریباں نال پیار کردا اللہ انہاں تے راضی ہو جاندا جے میرے آقا نے 2 دن قرآن دیاں ایتاں پڑھیاں نے تے میرے آقا فرماندے نے اوے اللہ کولوں ڈر جاؤ اے ایمان والیو اللہ کولوں ڈر جاؤ غریباں نال پیار کریا کرو میرے آقا فرما دے نے اے میرے صحابہ اے مسجد دے اندر غریب لوگ آئے نے جاؤ گھراں دے اندر انہاں دے نال تعاون کرو نا مسجد اندر غریب لوگ آئے نے تے میرے آقا دے صحابہ نے سنیا او انج دا جذبہ پیدا کرنا مسجد اندر اعلان ہوئے تے بڑھ چڑھ کے حصہ پایا کر او اللہ دے گھراں دے اندر تعاون او کر دے نے اور غریباں نال تعاون او کر دے نے جنہاں نو اللہ توفیق دیندا جے اور جنہاں نو اللہ پسند کردا اج میرے آقا فرما دے نے اے میرے صحابہ غریب لوگ آئے نے انہاں دے نال تعاون کرو نا
اج نبی دے صحابہ گھراں دے اندر چلے جاندے کوئی صحابی کھجوراں لے کے آندا کوئی صحابی کپڑے لے کے آندا کوئی صحابی بستر لے کے آندا کوئی صحابی مال لے کے آندا ہے جب مسجد نبوی اندر ڈھیر لگ جاتا ہے تے میرے آقا او غریب لوگ او غریب قافلے دے اندر جب مال تقسیم کر دینے جدو سارا مال انہاں نوں دتا ہے تے میرے آقا دیاں نظراں پیاں انہاں غریباں دے چہرے تے مسکراہٹ آ جاندی ہے میرے پاک پیغمبر بھی مسکرا پیندے نے او ایتھوں اے پتہ لگیا او غریب روسے نا او غریب پریشان ہوئے تے میرے آقا بھی پریشان ہو جاندے نے غریب بیمار ہوئے تے میرے آقا دے گھر چلے جاندے نے او غریب راضی ہوئے میرے پاک پیغمبر مسکرا پیندے نے او غریباں نال پیار کریا کر اللہ میں دعا کرنا وا او کسے تے مشکل ویلا نہ آوے او کسے تے غریبی نہ آوے او مشکل ویلے او بھائی بھی ساتھ چھڑ جاندے نے او جدوں مشکل ویلا آندا ہے یار بھی منہ موڑ جاندے نے او جدوں مشکل ویلا آندا ہے بڑے بڑے پیار کرنے والے او جڑے کہندے سی مرانگے نال تیرے اج انہاں دی بازیاں ہاریاں نے اے میں تے ویکھیا اے جدوں مشکل ویلا آندا وے او جڑے نال یار تصویر دے اندر کھڑے ہوندے نے لیکن مشکل ویلے نظر نہیں دے آندے اور جدوں مشکل ویلا آندا ہے بڑے بڑے خونی رشتے ٹوٹ جاندے نے او انشاءاللہ کسے تے غریبی نہ آوے او کسے تے اوکھا ویلا نہ آوے میں تے کیا کرنا وا او روگاں وچوں روگ ہے ڈاڈا تے جس دا نام غریبی او کانڈ وکھا کے نس جاندے نے او رشتے دار قریبی اج ساڈا حال اے بن گیا ہے او غریب بندے نال کوئی سلام نہیں جے لیندا او غریب بندے نو کوئی اپنے گھر نہیں جے بلاندا او غریب بندے دے گھر کوئی نہیں جاندا او غریب نال رشتہ کوئی نہیں کردا او غریب نو بیٹی کوئی نہیں جے دیندا او غریب نال بیاہ کوئی نہیں جے کردا اج غریب نو جنازیاں تے نہیں بلاندے اج شادی دا موقع آندا اونوں بلانا جڑے چار پیسے دے نے اج غریباں نو اسی اپنی خوشیاں کمیاں تے نہیں بلاندے اے نا غریباں نال پیار کریا کر اے غریباں نال محبت کریا کر میرے آقا نو لبنا ہوندا میرے آقا غریباں چ ملدے اور میں پڑھیا مدینے دے اندر جدوں باہروں لوگ میرے مصطفیٰ نو ملن واسطے آندے انہاں دے دل اندر خیال ہوندا پتہ نہیں پوری کائنات دا سردار نبی ہے پتہ نہیں ملنا کہ نہیں ملاقات ہونی ہے کہ کوئی نہیں جدوں مدینے دے اندر آندے تے پوچھ دے اسی نبی پاک نو ملنا ہے تے کہن والے پتہ کی آندے ادھر کچے مکان نے ادھر کچے مکان نے اوتھے آمینہ دے لال ملن گے تے چل دے جاندے چل دیاں ویکھیا میرے آقا جد ککھاں دیاں صفاں تے بیٹھے نے جتھے میرے نبی بیٹھے نے اوتھے ابو بکر بیٹھے نے جتھے میرے آقا بیٹھے نے اوتھے عمر بیٹھے نے جتھے میرے آقا بیٹھے نے اوتھے عثمان بیٹھے نے جتھے میرے آقا بیٹھے نے اوتھے علی بیٹھے نے جتھے آمینہ دا لال بیٹھا ہے اوتھے میرے آقا دا بلال بیٹھا ہے اونا دے دل اندر خیال ہوندا پتہ نہیں پوری کائنات دا سردار نبی ہے ساڈی ملاقات ہونی کہ نہیں جدوں اوندے نا اج کسے نو چار عہدے مل جان تے بڑی کرسی تے بیندا لوگ تھلے لیکن ککھاں دیاں صفاں تے جتھے آمینہ دا لال بیٹھا ہے اوتھے میرے مصطفیٰ دا بلال بیٹھا اتنی غریباں نال محبت حضرت مبارک رحمت اللہ علیہ ایک اللہ دے ولی نے انہاں نوں خواب آئی کہ مکے دے اندر
6 लाख बंदा है जिन्हां ने उमरा कीता, अल्लाह ने किसी दा उमरा कबूल ही नहीं किया। दूसरे दिन फिर ख्वाब आई 6 लाख बंदा अल्लाह दे घर इस टाइम भी बैतुल्ला दे अंदर 12.5 लाख बंदा उथे उमरा करदा। मैं दुआ करना अल्लाह सारियां नूं बैतुल्ला लै जाए। उन्हां नूं ख्वाब आई 6 लाख बंदा जिन्हां उमरा कीता, अल्लाह ने किसी दा कबूल वेख्या दे गरीब नाल नेकी करन दा अल्लाह किन्ना अजर देंदे ने। ओए पता नहीं किदी नेकी अल्लाह नूं पसंद आवे, अल्लाह साडी निजात दा जरिया बना दे। तीसरे दिन ख्वाब आई 6 लाख बंदा किसी दा अल्लाह ने उमरा कबूल नहीं किया। एक बंदे ने ऐसी नेकी की है जिदी वजह तो अल्लाह ने 6 लाख बंदे दा उमरा कबूल कर दिया। पता लग्या ओदा नाम अली बिन मुवफ़्फ़क़ रहमतुल्लाह अलैह ज़ात दा मोची है, फलां पिंड दे रहन वाला। तवज्जो करना उन्हां दे दिल अंदर हसरत पैदा होगी कि मैं पूछना है केड़ी नेकी कीती आ। तवज्जो करना जरा अज़ीज़ा ने मल मेरे मुसलमान वीरा हजरत मुबारक रहमतुल्लाह अलैह टुर पैंदे ने। चलदियां चलदियां जदों पिंड आउंदा है इंज वेखिया चंद लोग एक चारपाई वड्डी चारपाई लकड़ दी उथे बैठ के गल्लां भी करदे ने। हजरत मुबारक रहमतुल्लाह अलैह उन्हां दे नेड़े जांदे ने, जाके सलाम लैंदे ने। आंदे ने मैं अली बिन मुवफ़्फ़क़ मिलना चाहना वा। जदों लोगां ने इन्नी गल सुनी है आखिया तुसा अली बिन मुवफ़्फ़क़ नु मिलना है। आखिया हाँ ज़ात दा मोची है अली बिन मुवफ़्फ़क़ दा नाम है ते मैं ओनू मिलना चाहना वा। ते जिहड़े लोग सन पता की आंदे ने ओ सामने एक बोड़ दा दरखत लगा है, ओदे थल्ले बैठ के जिहड़ा जुत्तियां कढदा है ओदा नाम अली बिन मुवफ़्फ़क़। हजरत मुबारक रहमतुल्लाह अलैह इंज टुर पैंदे ने। चलदियां चलदियां वेखिया इंज दरखत आया, वेखिया ओदे थल्ले बैठ के अली बिन मुवफ़्फ़क़ जुत्तियां पिया कढदा। जदों ओदी हालत वेखदे ने ते ज़ारो की तार रोन लग पैंदे ने। आसमानां वल चेहरा करके आंदे ने अल्लाह अल्लाह तू किदी नेकी कबूल कर लवे। जदों ओनू मिलदे ने ते अली बिन मुवफ़्फ़क़ आंदा जनाब तुसी कौन हो। हजरत मुबारक रहमतुल्लाह अलैह आंदे ने मैं तेरे कोल ठहरना चाहना वा, इन्हां नू घर ले जांदा है। अली बिन मुवफ़्फ़क़ रहमतुल्लाह अलैह जदों घर दे अंदर जांदे ने जाके ताकत दे मुताबिक उन्हां दी खिदमत करदा है। जदों खाना खा के अली बिन मुवफ़्फ़क़ कहंदा है आंदा मुबारक जी तुहाडा नाम तुसां दस्सिया मुबारक है, दसो ना किस वजह तुम मेरे गरीब दे घर आए जे। हजरत मुबारक रहमतुल्लाह अलैह गल करदे ने ते अखां डुल पैंदियां ने। रो के आंदे ने मैं तां आया वा अल्लाह दा वास्ता ही बस ए दसना इन्हां दिनां दे अंदर कोई इंज दी नेकी कीती होवे, कोई नेकी दसना इन्हां दिनां दे अंदर कोई नेकी कीती होवे। अली बिन मुवफ़्फ़क़ आंदा है आंदा जनाब नेकी ते कोई नहीं, हाँ बस एक नेकी याद है। आखे अब जल्दी दसना इन्हां दिनां दे अंदर कोई नेकी कीती होवे। आखे हाँ एक नेकी कीती है। आंदे ने 10 केड़ी नेकी है। अली बिन मुवफ़्फ़क़ कहंदा जनाब मैं ते मेरी बीवी इस घर दे अंदर अपनी जिंदगी गुजारी आ, मैं ते मेरी बीवी साडी औलाद कोई नहीं, ना साडा वीर ना साडा खानदान है। असी 2 मियां बीवी इस घर दे अंदर अपनी जिंदगी गुजारिया, जिंदगी गुजार दिया। एक दिन मेरी बीवी ने आखिया अली दिल करदा असी अल्लाह दा घर बैतुल्ला वेखीए। आंदा जनाब मेरी बीवी ने आखिया बड़ा दिल करदा है असी अल्लाह दा घर बैतुल्ला वेखीए। जदों मेरी बीवी ने इन्नी गल कीती है ते मैं भी ओनू आखिया हाँ अल्लाह वाली मेरा भी बड़ा दिल कर
کردا اسی دوویں میاں بیوی اللہ دے گھر بیت اللہ جائیے اج بھی میرے کئی غریب بھائی کہندے نے آدھے نے قاری صاحب بڑا دل کردا ہے اسی اللہ دے گھر بیت اللہ جائیے بڑا دل کردا ہے اوتھے جا کے زیارت کریے بڑا دل کردا ہے اوتھے جا کے حجر اسود دے بوسے لئیے قاری صاحب بڑا دل کردا ہے جا کے اونا گلیاں دی اندر بیٹھیے جتھے آمینہ دلال چل دے رہنے اوے کھرلیاں والا دیو باشیو میں دعا کرنا اللہ انہاں ساریاں نو بیت اللہ لے جائے جنوں اللہ توفیق دے نا اوہی اللہ دے گھر جاندا جے نہ امیراں دی گل نہ غریباں دی گل مدینے نو جانا نصیباں دی گل اللہ ساریاں نو لے جاوے علی بن موفق آندا ہے آندا جناب میری بیوی نے آکھیا اسی اللہ دے گھر بیت اللہ جانا وے اساں پیسے جوڑنے شروع کر دیتے نے اساں لون مرچاں نال روٹی کھا لیندے جدوں پیسے جوڑنے شروع کیتے نے جدوں تھوڑے جے پیسے اکٹھے ہوندے نے ایک دن میں گھر آیا تے میری بیوی نے آکھیا علی اج میرا گوشت کھان دل پیا کردا آندا جناب جدوں میری بیوی نے آکھیا میرا گوشت کھان دل کردا علی جاؤ نال دے گھر دے اندر انج لگدا اوتھے گوشت پیا پکدا اے ہاڈی ابلم دی آواز آ رہی ہے علی کہندا جناب میں اپنی بیوی دی گل سن کے جا کے نال دی ہمسائی دا دروازہ کھڑکایا اندروں بی بی باہر آندی ہے تے میں آکھیا میری بہن میری بیوی تے میں ارادہ بنایا اللہ دے گھر بیت اللہ جانا اسی پیسے جوڑیا تیرے گھر ہانڈی پک دیئے انج لگدا جویں گوشت پیا پکدا ایک گولی سالم دی دے دے اسی بیت اللہ دعاواں گے تینوں واپس ڈبل دے دیواں گے علی بن موفق آندا جناب جدو اس عورت نو میں اینی گل کیتی ہے بی بی دروازے اندر کھڑی ہے اس بی بی دیاں چیخاں نکل گئیاں رون لگ پیندی ہے علی بن موفق آندا جناب جدو بی بی رون لگ پیندی ہے تے میں پوچھیا میری بہن سالن نہ دے پر رونی کیوں ہے دی وجہ تے دسنا آندا جدو بی بی روئی ہے تے میں آکھیا رون دی وجہ کی ہے رو کے آتی ہے علی تینوں پتہ میرے سر دا تاج دنیا تے زندہ کوئی نہیں علی تینوں پتہ ہے میں کتھوں گوشت پکانا ہے تو سالن پیا مانگنا ہے چونک دے اندر ایک جانور مریا سی او دا ٹکڑا کٹ کے لے آ کے میں ہانڈی اندر رکھیا میرے 4 بچے نے جنہاں دے سر تے ابو دا سایہ کوئی نہیں علی میں تے غریب عورتاں او میں ہانڈی رکھ دینی آگ لگا کے میرے بچیاں نو امید لگ جاتی ہے آج امی نے کھانا دینا اللہ والیا جے پوچھنا آج 4 دن ہو گئے میرے بچے پانی پی کے سو جاندے نے علی بن موفق رون لگ پیندا آندا جناب بی بی رو کے ہم دیئے علی میرے سر دے خاوند دا سایہ کوئی نہیں تینوں پتہ میرا خاوند فوت ہو گیا ہے آج جناب دا خاوند کوئی نہیں کدی او سورت کل بیٹھیا کر پوچھیا کرنا میری بہن کیویں دی زندگی گزر دی ہے رو کے آکھے گی ویرا میرے بچیاں نو جدا دل کردا تھپڑ ماردا ہے جدوں خاوند دنیا تے زندہ سی اپنے پسند دے کپڑے پانی سا جدوں خاوند دنیا تے زندہ سی اپنے پسند دے کھانے کھانی سا آج خاوند دنیا تو ٹر گیا جدا دل کردا اٹھ کے گلاں کردا ہے جدا دل کردا اٹھ کے مینوں تانے دین شروع کر دیندا ہے علی بن موفق رو پیا آندا جناب میں گھر آیا آ کے میں اپنی بیوی نو آکھیا اللہ والی ہے 10 نام جناب دے غریب ہمسائے بھوکے ہون اسی
عمرے تے چلے جائیے اللہ ساڈا عمرہ قبول کر لوے گا آدھا میں تے میری بیوی نے جڑے پیسے جوڑے سن اساں راشن لے کے کچھ پیسے جا کے او دے گھر اندر دے دیتے نے جناب اساں تے اینے کی کیتی ہے تے مبارک رحمت اللہ علیہ اللہ دا ولی رو کے آندا ہے آندا تساں غریب عورت نال نیکی کیتی ہے اللہ نو تواڈی ادا اینی پسند آئی ہے مکے دے اندر اللہ نے 6 لاکھ بندے دا عمرہ قبول کر کے توانو دعا جیانو کر بیٹھیا اللہ نے عمرے دا ثواب عطا کر دیتا ہے آکھیا اللہ نے 6 لاکھ بندے دا عمرہ قبول کر کے توانو عمرے دا ثواب عطا کر حضرات نیکیاں کریے تھے سینا نیکیاں کریا کر رمضان گزردا جا رہے آئے کوئی غریب نظر آوے نا او دے نال نیکی کریا کر کوئی ہمسایہ غریب ہووے نا او دے نال نیکی کریا کر اللہ پاک نو تیری نیکی بڑی پسند آئے گی اور آج ساڈے اندر ایک اور گل ہے آج جیڑا بندہ 4 پیسیاں دا مالک ہے او دے کول کوئی غریب بندہ کام کردا ہے اونوں گالیاں بھی دیندا اونوں تھپڑ بھی ماردا ہے اوے نا کدی بھی کسے غریب تے ظلم نہ کری اوے کدی کسے غریب تے ظلم نہ کری اوے جے اے غریب بندہ اللہ دے اگے رو پیا اللہ میں غربت دا مارا اللہ میرا ایک قصور ہے میرے کول دولتا کوئی نہیں اللہ مینوں تا گالیاں پیندیاں نے تا میرے تے ظلم ہوندا ہے جے غریب رب دے سامنے رو پیا اے نہ ہووے اللہ تیری دنیا آخرت تینوں ذلیل کر دے جیڑا بندہ غریباں نال نیکی کردا جے اللہ او دی عمر نو لمبیا کر دے نے میرے آقا بھی غریباں نال پیار کر دے او مسلمانوں اج ایک انصاریاں دا بندہ بڑا امیر تے میرے آقا کو لایا تے آ کے کہندا ہے آندا سونیا میری بیٹی نال نکاح کر لو بڑا او دے کھجوراں دے باغ میں پڑھیا آندا سونیا میری بیٹی نال نکاح کر لو میرے آقا فرماندے نے میں جننے کرنے سن کر لے اگوں کرنا نہیں میرے آقا کول میرے آقا دا ایک جانثار صحابی بیٹھا جلیبیب بیٹھا آندا سونیا او جدو بندہ چلا گیا نا آندا سونے جے تانوں لوڑ نہیں میرا ہی کرا سونے جے تانوں لوڑ نہیں دیکھو غریب صحابی ہے تن تے کپڑے بھی پھٹے پرانے گھر اندر ایک وقت دا آٹا نہیں لیکن میرے آقا ویکھیا جے غریباں نال پیار کنا کردے آندا سونے جے تانوں لوڑ نہیں تے میرا ہی کرا دیو ہے غریب کچھ نہیں تن تے جڑے کپڑے بھی پائے نے انہاں نوں بھی پتہ نہیں کنے کنے ٹانکے لگے تے میرے آقا فرماندے نے جا پھر فلاں اوتھے جگہ تو دا گھر ہے اونوں جا کے آکھی مینوں نبی پاک نے بھیجیا اپنی بیٹی دا نکاح میرے نال کر دے توجہ کرنا عزیزان مل میرے مسلمان ویرا میرے آقا فرماندے نے جا چلا جا جدوں جا کے دروازہ کھڑکایا نا اندروں دا باپ باہر آیا تے آ کے کہندا ہاں جی جدوں او دا ویکھیا نا چہرہ غربت دا مارا تے کپڑے بھی ٹانکے لگے کئی تے آندا ہاں جی کون آکھیا مینوں نبی پاک نے بھیجیا میں تہاڈی بیٹی نال نکاح کرنا چاہندا اینی گل سنی اج باپ اپنے پتر نوں کوئی نہ جاؤ دے گھر جا کے کہہ تے دسو بندہ اگوں ٹھنڈا رہے گا یا غصے جا کے لیکن میرے آقا فرماندے نے جا تے صحیح ہے غریب ہے انہیں جدوں اینی گل کیتی نا تے پریشان ہو گیا اندر آیا تے اپنی بیوی نوں آندا ہے باہر ایک کالے جے رنگ دا آیا آندا میں تہاڈی بیٹی نال نکاح کرنا تے بیٹی ماں باپ دی گل سن رہی ہے
جدو گل سندیاں اے دوویں میاں بیوی پریشان ہو جاندے نے تے بیٹی گلاں سندی اپنے ماں باپ دیاں گل مختصر آخری گل سنیا جے جدو گلاں سنیاں تے بیٹی پریشان ہو جاندی ہے ویکھیا امی ابو پریشان نے تے بیٹی جلدی نال باہر آ جاندی ہے آکھیا امی جان ابو جان پریشان کیوں جے آکھیا نبی پاک نے کالے جے رنگ دا بندہ ساڈے کول دولتاں ہی بڑیاں ساڈے کھجوراں دے باغ میرے آقا نے بھیجیا اے دے نال تیرا نکاح کرنا ہے او لوگوں ویکھیا تے جیڑا غریباں نال پیار کردا ہے میرے آقا انہاں نال بھی پیار کردے نے تے بیٹی جلدی نال کہندی ہے امی اے میرے ابا جان جلدی کر میرا اے دے نال نکاح کر دے او تی نے سوچیا نہیں وہ آدھے نے تو پاگل ہو گئی ہے آکھیا نہیں اماں یہ نہ سوچ آن والا کالا ہے جی آن والا کالا ہے تے بھیجن والا کملی والا اماں جی آن والا غریب ہے تے بھیجن والا رب دا حبیب اتنی میرے آقا غریباں نال پیار تے محبت کر دے آج تو بعد خوشی ہوئے غمی ہوئے کوئی بھی معاملہ غریباں نو اپنیاں خوشیاں غمیاں تے بلایا کرو اگو عید آن والی ہے کئی چھوٹے چھوٹے بچے روندے نے جنہاں کول تن تے پان واسطے کپڑے بھی نہیں اوے کادیاں دولتاں کادا پیسے تے مان کرنے جے غریب بھائی دے کام نہیں آنا غریب بہن دے کام نہیں آنا ویکھیا کرو رشتہ داراں دے اندر گلی بازار اندر کوئی غریب نظر آوے او دے نال محبت کریا کرو اللہ رزق اندر برکتاں عطا کر دیندے نے اللہ نبی پاک دے نقش قدم دے چلن دی